السلام علیکم پیارے پاکستانیو، ماشاءاللہ آج تہاڈے سامنے ساڈے فخر پاکستان ستارہ پاکستان احمد پہلوان کھڑوالا، ماشاءاللہ اج بہو وڈا میلہ شاہ جمال دے وچ موجود ہیں۔ اسا اج کشتی دے بارے پوچھوں، جڑا کہ اس پہلوان موچی با مقابلہ اویس پہلوان ٹہراں والا، جناب احمد پہلوان کھڑوالا، آپ ای کشتی دے بارے کیا فرمائیں؟ سلام علیکم، ماشاءاللہ اج بہو وڈا میلہ تھنا پے تے پاکستان دی بہو وڈی کشتی ہے، نویں کشتی ہے تے پہلے وی آصف پہلوان دے وڈے بھائی نے وی انہیں اٹھائے۔ ہاں جی، اج چھوٹا بڑا آصف پہلوان لڑدا پے، وڈا پہلے بہو وڈی ماشاءاللہ، اللہ پاک سنا بتا کر ہے، ہاں جی اللہ پاک زندگی دے وڈا دے، ماشاءاللہ بہو وڈا میلہ تھنا پے۔ کیا بات کیا بات کیا بات، اچھا بیٹھے ہیں، خوبصورتی کوشش لڑ دے، محبت ہے ماشاءاللہ، جی السلام علیکم پیارے پاکستانیو، ماشاءاللہ آج تہاڈے سامنے شبان پہلوان سیال فخر پاکستان ستارہ پاکستان، ماشاءاللہ ماشاءاللہ۔ اسا جناب اج انہاں کو سوال کرے سو کہ اج ماشاءاللہ بہت بڑا ٹاکرا ہے، جڑا کہ اویس پہلوان ٹہراں والا با مقابلہ آصف پہلوان موچی، اے بہت بڑا ٹاکرا ہے پاکستان دا، ماشاءاللہ اسا شبان پہلوان سیال کو لے انہاں دا اظہار خیال کیا کریں انت؟ جی الحمدللہ کچھ بہت چنگی کشتی ہے اویس پہلوان دے آصف پہلوان، جی جی پہلے بھی اویس پہلوان ڈھائی کھڑے سب جکھڑ کوئی کشتی ڈھائے نے عمران بھائی دے ملے تے، جی تے دوبارہ کشتی تھینی پے موچی برادری نے بڑے کاوش کر کے کشتی کرائی ہے، جی عمران پہلوان دی محنت تے اللہ پاک جے کہ محنت چاہے پسند آسے اللہ پاک کو عزت دے سی، ماشاءاللہ دعا اس دعا کر سکتے اللہ پاک، جی سر جی جی ایک منٹ، ہاں جی بھائی صاحب دا چینل ہے عزیر خان سٹوڈیو، کو سبسکرائب کرے سو، لائک کرے سو، شیئر کرے سو، روجا چینل نا دا ایڈی خان بابا، انہوں کو بھی ویزر کرے سو، بہت بہت شکریہ۔